یاد رکھیو، جٹ اے، موچی اے، تیلی اے، ارائیں اے، رانا اے، ملک اے، قصہ مختصر کوئی وی اے، ذاتاں رب نے بنائیاں، بنائیاں پہچان واسطے نیں۔ میرے نزدیک اگر کوئی ذات احترام دے واجب اے، اوہ صرف سید ذات اے۔ سید دا احترام ہر مسلمان دے اتے، ہر کلمہ پڑھن والے دے اتے واجب اے، بلکہ میرے نزدیک فرض اے۔ کل میں اک پوسٹ لائی، تصویر لائی، سید احسان شاہ صاحب نے، بڑی وڈی گدی اے آستانہ عالیہ منڈیر شریف والے، اور بڑے سارے لوکاں نے تھلے ایسے کمنٹ کیتے کہ روح کمب جاندی۔ بہت زیادہ غلیظ گفتگو، گندی زبان استعمال کیتی۔ لو جی، مراثی وی سید بنے نیں، مصلی وی سید بنے نیں، فلانے فلانے۔ کوئی شرم آنی چاہیدی۔ سادات دے اتے حرف اٹھان توں پہلاں، انگلی اٹھان توں پہلاں مر جانا چاہیدا۔ کس طرح ضمیر گوارا کردا اے کہ سادات دے بارے ایسی گفتگو کیتی جائے؟ میں اوہناں دی گل کرنا جیہڑے سید نیں۔ سید دا لفظی معنی اے سردار۔ ساڈے نزدیک سردار کون نیں؟ سردار دو عالم، سرکار دو عالم، ساری کائنات دے سردار۔ اللہ نے بنایا، میں تساں نہیں بنایا۔ بدبختو، اوہناں دی نسل جنہاں نوں اسی سید سردار، اسی جس اینگل نال سید آہنے آں، سردار اوہی نیں، اچے نیں۔ میں تساں نہیں بنایا، رب نے اچا بنایا اوہناں نوں۔ سلام کنوں اے؟ حسب نسب نوں۔ سلام کنوں اے؟ نسبت نوں۔ بڑے سارے تھلے کمنٹ آ رہے نیں، لو جی، متقی ہووے کوئی، پرہیزگار ہووے، تقوے دی بنیاد تے اللہ، میں مننا، اس گل دے وچ کوئی شک نہیں کہ تقوے دی معیار دے اتے برتری اے، مننا میں اس گل نوں، نسیا تے نہیں اس گل توں، کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان اے، کسے گورے نوں کالے تے، عربی نوں عجمی تے، امیر نوں غریب تے کوئی فضیلت برتری نہیں۔ اگر برتری دا معیار اے تے تقویٰ اے۔ اسی اوہناں دی گل مننے ہاں۔ اگے اہل بیت، آل نبی اور اولاد علی۔ ویکھو، گل سن لو میری دھیان دے نال۔ اگر اسی چاہنے ہاں نا کہ ساڈا ایتھے وی کجھ بن جائے تے ساڈا اگاں وی سور جائے، تے فیر اوہناں نال عداوت نہ رکھو، بغض نہ رکھو۔ کیوں کہ علی دا بغض، آل نبی، اولاد علی، اہل بیت، سادات دا بغض صرف شکلاں نہیں، نسلاں وگاڑ چھڈدا۔ کتھے بھل لگی تہانوں؟ ٹھیک اے، تسی جو کہہ رہے ہو کہ فلانا وی سید بنیا اے، فلانا وی سید بنیا، میں اوہناں بنیاں دی گل نہیں کردا۔ میں صرف اوہناں دی گل کرنا جیہڑے سید نیں۔ بلکہ میرے بابا جی فرمایا کردے سن، آہندے نیں، پتر، کوئی جھوٹ مار کے وی آکھ چھڈے نا کہ میں سید ہاں، میں آل رسول ہاں، میں اولاد علی ہاں، میں سید ہاں۔ فرماندے نیں، جھوٹ مار کے وی کوئی آکھ چھڈے نا، خاموش ہو جاؤ، چپ کر جاؤ۔ ادب دا تقاضا اے وے۔ خاموش اے دل، بھری محفل میں چلانا نہیں، ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں میں۔ ادب وی کسے شے دا ناں اے، حیا وی کسے شے دا ناں اے۔ آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، یہ نسل کریموں کی لجپال گھرانہ ہے۔ کیہڑیاں کیہڑیاں شاناں تے فضیلتاں بیان کراں؟ مینوں میرے وڈیاں نے درس ایہہ دتا اے، سانوں گڑھتی دے وچ سادات دا ادب ملیا اے۔ اساں دوزخی ہونا اے؟ اساں اپنی آخرت تے دنیا وگاڑنی اے، وجاڑنی اے؟ ضمیر گوارا نہیں کردا۔ ساڈی رگ رگ دے وچ سادات دا احترام واجب اے، بلکہ میں کہنا فرض اے۔ اور میری گل دھیان دے نال سن لو، سادات، سید، احترام کنا اے؟ کوئی بندہ بڑا رئیس سی، بڑا اوہ، میرا مطلب، کھاندا پیندا سی، اوہدے کول اک عورت ٹر گئی اپنی ضرورت واسطے، مجبوری نوں، صدقہ خیرات منگن نہیں، ضرورت نوں۔ بندے نوں بندے نال لوڑاں پیندیاں رہندیاں نیں۔ حکومتاں حکومتاں دیاں کرزئی نیں، کوئی بڑی بات نہیں، لین دین اک دوجے نال چلدا اے۔ اس بندے نے کوئی ایسی بات کیتی جیہڑی نہیں سی کرنی چاہیدی، تے اگوں ایہہ عورت نے آکھیا کہ میں اک سید زادی ہاں، میں آل رسول ہاں، میں اولاد علی ہاں تے میں تیرے کول مجبور ہو کے آئی ہاں۔ جدوں اوہنے اینی گل سنی تے کمب گیا۔ سادات، سید گھرانہ۔ اوہنے اوسے ویلے ضرورت پوری کر دتی، اپنی جو اوہدی خواہش سی، اوہنے اوہنوں اوتھے ہی دفن کر دتا۔ راتی خواب دے وچ ستا، اشارہ ہویا، بخشیا گیا، بخشیا گیا۔ توں اک سید زادی دا اینا احترام کیتا۔ اسی اج ذرا سوچیے ہاں، سیداں دا احترام واجب ہے۔ تیسری وار گل کہن لگا تے بار بار ایہہ گل کہنا کہ میں سمجھنا کہ ساڈے اتے فرض ہے۔ یاد رکھیو، جٹ اے، موچی اے، تیلی اے، ارائیں اے، رانا اے، ملک اے، قصہ مختصر کوئی وی اے، ذاتاں رب نے بنائیاں، بنائیاں پہچان واسطے نیں۔ میرے نزدیک اگر کوئی ذات احترام دے واجب اے، اوہ صرف سید ذات اے۔ سید دا بچہ راتی جمے، ساڈے اتے احترام، ادب اج ہی واجب اے، اج ہی فرض اے کہ اسی سید دا احترام کریے۔ جیہڑے لوک گل کردے نیں، دین کی آہندا اے، قرآن کی آہندا اے، اسلام کی آہندا اے، او کملیو، دین ہے ہی اوہناں دے گھر دا اے۔ کتھے بھل لگی اے تہانوں؟ سانوں دین ایہو ہی آہندا اے، سانوں اسلام ایہو ہی آہندا اے، سانوں ساڈا مذہب ایہو ہی آہندا اے کہ برتری دا معیار تقویٰ اے۔ لیکن جیہڑے اسلام دے، جیہڑے دین دے، جیہڑے مذہب دے اسی پیروکار ہاں، ٹھیکیداراں دی میں گل نہیں کردا، میں پیروکاراں دی گل کرنا۔ جیہڑے مذہب دے اسی پیروکار ہاں، اوہی مذہب ایہہ آہندا اے کہ آل نبی، اولاد علی دا احترام کرو، سلام کرو، ادباً، احتراماً۔ اوہ آؤندے ہون، اٹھ کے کھلوئیو، ایہہ واجب اے۔ چوتھی وار گل دہران لگا، بلکہ پنجویں وار، کہ ساڈے تے فرض اے۔ گرچہ انداز بیاں شوخ نہیں ہے، کاش کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ میں کہنا کی چاہنا، میں بولنا کی چاہنا، میں سمجھانا کی چاہنا، میں اپنے دل دیاں گلاں، لا الہ الا اللہ محمد رسول اللہ، میرے دل دیاں گلاں میں تہاڈے اگے رکھ چھڑیاں نیں، قبول کرو یا نہ کرو۔ بہرحال، دعا ہے کہ اللہ پاک دی ذات بے ہدایتیاں نوں ہدایت عطا فرمائے اور ناسمجھ لوکاں نوں اللہ سمجھ عطا فرمائے، اور جیہڑے منکر نیں اہل بیت دے ادب احترام دے، اللہ پاک دی ذات انہاں نوں توفیق عطا فرماوے۔ دعاواں دے وچ یاد رکھیو۔ ملنا اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔